السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ دوستو، تساں ویکھ رہے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ دوستو، چینل سبسکرائب کرنا، لائک تے نال اک چھوٹا جیہا کمنٹ وی۔ سب دوستاں دا شکریہ۔ دوستو، اج گل کرن لگیاں با، کوئی انگریزاں دی آہی عورت، بڑی امیر ترین آہی۔ اس نے اک شوق توں گھر کتورا رکھیا ہویا تے او کھاوا پیوا کوئی نہ، او بڑی پریشان۔ اس نوکر نوں آکھیا، ڈاکٹر نوں بلا۔ ڈاکٹر آیا تے اس چیک کیتا، اس آکھیا، تہاڈا کتورا مینوں دیو، میں ٹھیک کر کے دیساں، میں اپنا ہسپتال لے وینا۔ او ہسپتال لے گیا تے اوتھے جس ٹائم او نا، اس نوکر نے آکھیا با اینوں روٹی کھان لگا جس ٹائم ددھ پاؤنا ہے، اس ٹائم روٹی کھاؤن توں پہلے اینوں پنج لتر توں مارنے، چنگا اک واری بھجاؤنا ای۔ وا جس ٹائم میں ساون لگا، اس ٹائم اینوں مارنا ای تے بھجاؤنا وی ہے۔ اس آکھیا، ٹھیک آ۔ اونج جس ٹائم روٹی کھان لگا، ددھ پیوس کتورے نا، تے اوہدے مگر لتر لے کے لگ گیا یا کوئی سوٹی لے کے، اس چنگا بھجایا، ماریوس وی۔ اچھا، او دوئے دن ڈاکٹر اس انگریز نوں فون کیتا، اس آکھیا، تہاڈا کتورا ٹھیک ہو گیا تے لے ونجو۔ اس آئی، اس آکھیا، کیا بات ہے ڈاکٹر صاحب، میں تاں بڑی پریشان ہو گیا، بچنی اس کوئی نہیں۔ اس آکھیا، صرف اینوں پھٹ چڑھ گئی، ہور بیماری اینوں ہور کوئی نہ ہے۔ صرف جنہاں لوکاں نوں پھٹ چڑھ ویندی ہے نا، تے او اپنی اوقات توں باہر ہو ویندے نا۔ او لوڈا ہلیا ہے تے اس توں پھٹ ہویا ہے۔ اسی طرح ہن ساڈی حکومت ہے، ایہہ وی پھٹی ودی، انہاں نوں کسے گلاں دی پریشانی ٹینشن کوئی نہیں۔ انہاں نوں حکومت ڈیزل فری دے رہی ہے، بجلیاں گیساں دے بل فری انہاں نال بھرنے، ٹھیک، انہاں نوں ٹینشن نہیں ہے۔ سانوں حقیقت والی گل ہے، 1 لیٹر پٹرول نہیں جڑدا۔ جس ٹائم انہاں دی وی انج ہون لگنی نی پھینٹی، انہاں وی اپنی جائی انہاں فٹ ہو وینا ساڈی حکومت۔ ٹھیک ہے، آہ پوزیشن آ گئی۔ کوئی بندہ ہی کسے دی مثال لے لو، اگر اوہنوں حیا کرسو، او رجا وچ ہوسی، رجدا ہوسی، تو اوہنوں پھٹ ہی گیا۔ جس ٹائم اوہدی تھوڑی پریٹ کرسو، فٹ ہو ویسی۔ اسے طرح ویکھ لو، کوئی بندہ وی اوہدا حیا کردے رہسو، چپ رہسو، تو تہاڈے اُتے چڑھدا ویسی۔ اگر اک واری اپنا آپ نوں وکھیسو، تو وت او فٹ رہسی، اپنی جائی تے رہسی۔ ٹھیک ہے، اسی طرح سانوں تاں حکومت ادنی نتھ پا کے نچا چھڈیا۔ ایمان نال ویکھ لو، پٹرول کتھے اپڑ گیا، ڈیزل کتھے اپڑ گیا، زمیندار جتھوں نکلیا اوتھے وڑ گیا۔ کوئی حالات رہ پین یار، اتنا ظلم۔ وت وی اسی جاہل لوک آں، حقیقت والی گل آ، بولدے ہی نہ پئے، ساڈے نال ظلم ہوندے پین۔ اتنا تاں ہے نا، اگر سانوں انصاف کدی تے مل ہی وینا نا، اگر اٹھیے۔ لیکن سانوں پتہ ہی کوئی نہیں ساڈے نال کی ہوندا پیا، اسی ایہہ ستے پئے آں، سانوں ہوش ہی کوئی نہیں۔ یار، تھوڑا جیہا خدا دا خوف کریے۔